ماڑی سجنا کولوں کیوں جی ربانی صاحب چھوٹیاں چھوٹیاں غلطیاں تے یاریاں نہ چھڑیا کرو. پیسے یار نے نہیں دیتے چنگا تیرا میرا مرن جی ان مک گیا تو پیسے نہیں دیتے لینے کی دے کو ہن کال نو جے دے لیندا دے وہ بول دے نہیں یہ تھے لے گئے اللہ بیلی ہوں دینا دے پھر اللہ دینا اللہ کرے ماری جائے. چنگی ماڑی سجنا کولو کئی واری ہو جاندی یار یاران دے گلے نہیں کر دے اصل پریت جنان دی. مکے دے چڑھائی کیتی ہے ایک صحابی ہے آل یوم یوم الملحم آج کافران دے گوشت کرندہ دینے کافران دے گوشت کرندہ دینے نبی علیہ السلام دے کان چا آواز پئی ہے آقا دے کندے تے آتھرا کیا دینے آل یوم یوم المرحم آج رحم کرندہ دینے کی کرندہ اے جے اخلاق ہے جے رحمت للعالمین آج رحم کرندہ دینے صحابیو ایتھے کٹھے ہو جو باہر مکے تو باہر ہی صحابہ کٹھیاں کر لیا ہے دھیان نہ گل سن لو جڑا اگے لگ کے دوڑ پہ انہوں کچھ نہیں کہنا جڑا اگے لگ کے دوڑ پہ انہوں کچھ نہیں کہنا جڑا حرم چاہ جائے انہوں کچھ نہیں کہنا جڑا اپنے گھر وڑ کے دروازہ بند کر لے انہوں کچھ نہیں کہنا بیماراں نو کچھ نہیں کہنا بڑھیاں نو کچھ نہیں کہنا بیبیاں نو کچھ نہیں کہنا بچیاں نو کچھ نہیں کہنا جڑا حکیم بن حزام دے کر چلا جائے کچھ نہیں کہنا ابو سفیان دے کر ٹر جائے کچھ نہیں کہنا. حضرت عمر آندے نے حضرت پھر سیدھی طرح کہہ دیو کسی نو بھی کچھ نہیں کہنا باقی رہ کیڑا گیا. میرے بھائی یہ ہن جڑے سن نا دے باوجود 2000 قیدی بنا کے حرم دے سین چلین دے جتھے ہن بیت اللہ دا دروازہ ہے نا اللہ تعالیٰ سارے نو مکہ مدینہ وفائے ادوں بھی ایتھے ہی سی. نبی علیہ السلام بیت اللہ دی دہلیز دے وچ کھڑے نے اس طرح ہاتھ پائے نے تے اج خطبہ کتھوں شروع کیتا ہے لا الہ الا اللہ وحدہ انجز وعدہ ونصر عبدہ وحزم الاحزاب وحدہ. آقا فرماندے نے مکے والے ہو تسا میرے تے اوجریاں رکھیاں مینوں او بھی یاد ہے مکے والے ہو میرے گل چ کپڑے پا کے وٹ دیتے مینوں او بھی یاد ہے مکے والے ہو میریاں جوان بیٹیاں نو طلاقاں دتیاں اج مینوں او بھی یاد ہے مینوں تساں شیب ابی طالب دی جیل چ 2.5 سال تک قید کر چھڑیا ہے بیوی بچیاں سمیت میں درختاں دے پتے کھا کھا کے گزارا کردا رہیا مینوں او بھی یاد ہے میری زنیرہ دیاں اکھاں چ تساں گرم سلائیاں کر کے پھیر دتیاں مکے دے دیواراں دے وچوں اج منوں زنیرہ دیاں چیخاں آ رہیاں نے مینوں او بھی یاد ہے کتے تساں میری سمیہ نو دو اٹھا نہ بن کے جسم دو ٹکرے کر دیتا مینوں او بھی یاد ہے میرے خبیب نو مکے دے چونک چ سولی تے ٹنگیا مینوں او بھی یاد ہے کتے تساں میرے بلال دیاں لتاں چ رسے پا کے مکے دیاں گلیاں چ کھچیا صدیقی صاحب رومال دیو مکے دیاں گلیاں چ کھچیا مینوں او بھی یاد ہے اے کیڑا ظلم ہے جڑا تساں میرے تے نہیں کیتا کوئی ایسا ظلم تے دسو کتے تساں منوں مذمم آکھیا کتے تساں میرے قتل دے منصوبے بنائے کتے تساں مینوں مکیوں کڈن دیاں سازشاں کیتیاں کوئی ایک گل تے دسو نا کیڑی گل ہے جیڑی مینوں یاد نہیں اللہ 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 کوئی ایک گل دسو تے پر مینوں دسو میں محمد تھوڑے نہ سلوک کی کراں کہن لگے تو بھی کریم ہے تیرا باپ بھی بڑا کریم سی. آقا فرماندے نے میں چاہواں
تے مکے دی اٹ نہ اٹ وجا دیاں، پر مینوں دسو میں اج تھوڑے نہ سلوکی کران دے تو ہی کریم ہے، تیرا باپ بھی بڑا بڑا کریم سی۔ تے آقا فرماندے نے انتم الطلقاء لا تسریب علیکم اليوم، اوے مکے والے ہو جویں یوسف نے بھراواں نو معاف کیتا سی، جاؤ میں محمد نے تھانوں معاف کر چھڈیا ہے۔ اے جے صلہ رحمی، اے صلہ رحمی کیڑا دکھ ہے جیڑا مکے والے نے میرے محبوب نو پہنچایا نہیں؟ دسو اینے دکھ تھوڑے رشتہ دار تھانوں نہیں دیتے؟ تو تے نکی نکی گل تو بھرا نہ مرن جیون مکا لینا، رشتہ لیا نہیں، دتا نہیں، کوئی جائیداد دا اونچ نیچ ہو گئی ہے، نکی جی گل تو اسی مرن جیون مکا لینا۔ تے نال پترا نو آندا ہے میں مر گیا تے میرے بھرا نو میری چارپائی نو ہاتھ بھی نہ لان دیا جی، یعنی تو قطع تلقی کردہ مر گیا تے پھر تو جنت چ نہیں جا سکتا۔ لا يدخل الجنت قاطع، جڑا بندہ قطع تلقی وردا ہے وہ جنت چ کبھی بھی داخل نہیں ہوگا۔ اور دوسری حدیث سنو، میں اگلے دن حدیث پڑھی میرے روڑے ہو گئے، فرمایا جیڑا بندہ 1 سال تک اپنے بھرا نہ، اپنی بہن نہ، اپنے عزیز نہ، اپنے دوست نہ 1 سال تک ناراض رہندا ہے، اللہ او دے نامہ اعمال چ ایک قتل دا گناہ درج کر دیندا ہے۔ تھانوں پتہ نہیں اج کنے بھرا نے جڑے آپس وچ ناراض بولیے؟ پنڈا تھاواں چ مرض بڑی وڈی ہے میرے بھائی، تقریر سنن تو بعد جا کے اپنے بھرا دا دروازہ کھڑکا کے صلح کر، تینوں اللہ دوہرا اجر عطا کرن دے، دوہرا۔ انہاں جلسیاں دا مقصد یہی ہے نا۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دے پیچھے نا کوفے دے اندر 1.5 لاکھ 2 لاکھ دا اجتماع ہوندا سی، جدوں درس دیندے ہوندے سی تے جدوں دعا کرن لگدے سن نا، آندے سن اس مجمع کو قطع تلقی کرن والا بیٹھا اٹھ کے چلا جائے، اس ایک بندے دی وجہ تو پورے مجمع دی دعا قبول نہیں ہونی۔ مجمع چ ایک بندہ قطع تلقی کرن والا ہوئے او دی وجہ تو پورے مجمع دی دعا قبول نہیں ہوندی، تے قطع تلقی کتنا بڑا گناہ۔ صلہ رحمی اللہ دے عرش دے پائے نہ معلق ہے، وہ اللہ آندے نے جڑا تینوں جوڑے گا او دے نال میں جڑ جاگا، جڑا تینوں توڑے گا او دے نال میں رب ٹوٹ جاگا۔ جمعرات تے سوار نو بندے دے اعمال اللہ دے کول پیش ہوندے نے۔ نبی علیہ السلام نے پوری زندگی سوار تے جمعرات دا روزہ نہیں چھڈیا، کیوں؟ کہ میرے اعمال اللہ کو پیش ہون، میں روزے دی حالت چ ہواں۔ جمعرات اور سوار نو بندے دیاں نمازاں، بندے دے روزے، بندے دیاں نیکیاں اللہ دے سامنے پیش ہوندیاں نے، جنہ دو بندیاں دے دلاں چ بغض ہوندا ہے، رنجش ہوندی ہے، ناراضگی ہوندی ہے، اللہ نے انہاں دیاں نیکیاں دا اوتھے ڈھیر لا دیو، جب تک کہ صلح نہیں کرن دے انہاں دی کوئی نیکی بھی میں قبول نہیں کروں۔ بولو، پیغمبر دی سیرت قطع تلقی نہیں، صلہ رحمی ہے۔ مکے والے نالوں زیادہ نبی نو کنے دکھ زیادہ دیتے نے؟ دسو تھانوں تھوڑے رشتہ دار انہیں دکھ نہیں دیتے؟ نبی علیہ السلام نے معاف کیتا ہے، یہ 2000 دا 2000 ہی پڑھ لیندا ہے۔ وَنَشْهَدُ أَن لَّا إِلَٰهَ إِلَّا اللَّهُ وَحْدَهُ لَا شَرِيكَ لَهُ وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ۔ یہ 2000 کلمہ پڑھ کے مسلمان ہو گئے۔ تے نبی علیہ السلام نا بیت اللہ دی دہلیز تے دروازہ نہیں جتھے ملتزم ہے تھلے ٹھول آ کے بیٹھے، تے صحابہ نے ایک قیدی پھڑ کے لے آندا، یہ کون ہے؟ یہ واشی ہے، جنہوں واشی بن حرب نہیں کیا جاندہ، جنہیں حضرت امیر حمزہ نو جنگ غزوہ احد چ شہید کیتا سی۔ حضرت امیر حمزہ دیاں اکھاں کڈیاں، اے پورے کٹے، کلیجہ کڈیا، ہندا نو دتا، یہ او واشی آیا۔ جدو میرے پیغمبر دیاں اکھاں دے سامنے آیا، آقا فرماندے نے واشی بہ جا، تینوں کلمہ باج پڑھاواں گا، پہلو مینوں میرے چاچے امیر حمزہ دی داستان شہادت تے سنا۔ سیر و علام النبلاء چ علامہ صاحب لے دے نے، جدو انہیں حضرت امیر حمزہ دی شہادت دا واقعہ شروع کیتا، نبی دیاں ہچکیاں بج گئی، پیغمبر دی داڑھی چو آنسو
تھلے گر رہے نے تے آقا فرماندے نے واشی کلمہ پڑھ لے پر میری آنکھاں دے سامنے نہ آئی مینوں میرا چاچا امیر حمزہ یاد آئے گا اللہ اللہ اے واشی جڑا ہے کلمہ پڑھ لیندا ہے تے آپ نے فرمایا واشی میری آنکھاں دے سامنے نہ آئی اے وہی واشی ہے جن نے مسلمہ قذاب جھوٹے بے ایمان مرتد نو جہنم رسید کیتا ہے جدن انہوں انہیں قتل کیتا ہے واشی آسمان نو منہ اٹھا کے آندا ہے اللہ جڑا میں نبی دے چاچے امیر حمزہ نو شہید کیتا سی اللہ میں وہ بدلہ جھکا دیتا ہے ایک ہور آیا ہے ایک کون ہے حبار بن اسود ہے جن نے میرے پیغمبر دی بیٹی نو نیزہ مارے ہے جدو یہ سامنے ہوندا ہے تے نبی نو اپنی بیٹی زینب یاد آ گئی کوئی ایک دکھ ہے آقا فرماندے نے اوے حبار کلمہ پڑھ لے مسلمان ہو جا صحابی بن جا پر میری آنکھاں دے سامنے نہ آئی جدو آئے گا مینوں میری بیٹی زینب دا ظلم یاد آ جائے گا آقا فرماندے نے جا تینوں بھی معاف کر چھڑیا ہے معاف تے نبی نے مدینے چی کر چھڑیا سی لیکن کلمہ نے فتح مکہ تو بعد پڑھیا ہے او میرے بھائیو نبی دا اخلاق نبی دی سیرت ویکھو یہ تھو آقا نکلے نے ایسرا حنین وال تے حنین وال بھی نبی نو فتح ہوئی ہے 6000 قیدی بنا لینے اینا قیدیاں دے ویچ نبی علیہ السلام نو مال غنیمت بھی بڑا ملے ہے تے نبی نے وہ سارا مال مکے دے انہاں نویں مسلماناں نو دیتا ہے جڑے 2000 کلمہ پڑھ کے مسلمان ہوئے تے صحیح بخاری جے امام بخاری نے باپ بنے ہیں غزوہ حنین دا آپ پچنا صحابی نوجوان جڑے سن انصاری تے مہاجر آندے نے مرن نو اسی نال بھکھاں کٹن نو اسی نال نبی نے اج مال اپنے پچھلیاں نو دے چھڈیا ہے ساڈیاں تلواراں نال تے خون بھی نہیں سکیا پھر آسمان تو جبریل آئے سونے جن پتوں پہ تکیہ تھا وہی پتے ہوا دینے لگے سونے آج بڑے بڑے گلہ پہ کر دے جے آقا نے صحابہ نو کٹھا کیتا حنین دے میدان چ فرمایا تسی کنگال سو میری وجہ تو اللہ نے تھانو غنی کیتا ہے تسی گمراہ سو میری وجہ تو اللہ نے تھانو ہدایت دیتی ہے تسی آپس دشمن سو میری وجہ تو اللہ نے تھوڑے دلاں وچ پیار پایا ہے تے ہن تسی مینوں آکھو جدوں تو مدینے آیا سا تینوں رہن واسطے تھاں کو نہیں سی دیندا اسی تینوں مدینے چ رہن واسطے تھاں دتی بڑی وڈی آقا فرماندے نا بول دے نہیں تسی مینوں کہو سونیا بولن جوگا چھڈیا ہی نہیں جے تے آگے مرم پٹی کی ہے الا ترزون کیا تسی راضی نہیں مکے والے مالو منال لے جان تسی آمینہ دا لال لے جاؤ کیڑے ویلے منو شیخ القرآن یاد اللہ جتھے لیٹے نے انہاں دی قبر تے کروڑا رحمت اللہ آندے نے 100 وار اسی ہاں راضی تے کریے شکر ربانا ساڈی ونڈ محمد آئے سرور دعا جہانا اوے لوگ کرانو لے کر جاول دنیا دا مال خزانہ اسی کرانو لے کر جائیے حسن حسین دا نانا اوے لوگ کرانو لے کر جاول اٹھ بکریاں گائیں اسی کرانو لے کر جائیے حوض کوثر دا سائی لوکاں دی دولت مک دی اوڑک نو مک جاوے ساڈی دولت پاک محمد جو اللہ نال ملاوے ہونے جڑے قیدی نے نا 6000 انہاں چ نبی دی رضائی بہن شیما بھی تے ایک رضائی ماں حلیمہ بھی ہاتھ کڑیاں انہاں لگیاں نے تے آندیاں نے وے نبی دے سپاہیو تھوڑا جرنیل کتھے آندے نے اماں
تو یہود نے تو ساڈے نبی نو کی کہنا چاہدیاں نے کری ملاؤ تے صحیح جدو اکھاں چکھاں مل گیا سارے راز ہی کھل جا ہن بھین دی ملاقات اپنے ویر نال 55 سال تو بعد ہونی رحمت للعالمین چ قاضی سلیمان سلمان منصور پوری لکھتے نے دور نبی دا خیمہ لگا سی صحابہ جدو لے کے گئے نا خیمے دے کول تے بھین شیما نے اپنے بازو تو ایسرا کرتا تاں کیتا ہے تے آندی ہے ویرا میں تینوں نکیا ہوندیاں لوریاں دیندی رہی ہوں اے تو دندی وڈی سی جدا نشان اجے بھی ہے وے اے تو دندی وڈی سی جدا نشان اجے بھی ہے وے تے نال کی آندی ہے سن وے پیر پیران دے پیرا تو بیٹھے وچ کچہری میں پردے سن دور ڈراڈی گل سن ایک میری اسی غریب کنگال نمانے تسی سردار اچیرے دکھاں درداں دیاں گلاں کرنیاں نے کچھ میں نال اتیرے تے پتہ کی آندی ہے سن وے ویرا بدر منیرا تے عالم دیا سردارا میں وا تیری پین رضائی تے تو میں ویر پیارا تو ساڈے گھر وچ پرورش پائی تے گلاں یاد کرائیاں میں شیما اے میری ماں حلیمہ اسی دوویں تیریاں دائیاں ماں میری سی دودھ پلاندی تے میں سا تینوں چاندی نال محبت تینوں چاندی تے سارا دن کھڈاندی آج تو بن گیا پیر جگاں دا پائی شان اچیرا ایسے صحابہ تیرے پکڑ لے آندائی کنبا قبیلہ میرا آج ویرا میں کئیتی ہو کے آئیاں تیرے دوارے ایک گل سن کے چھم چھم رو پے اللہ دے نبی پیارے اور پیڑاں دے حق مارنے والو بیٹیاں نو جائیداداں چوات کرنے والو نبی دی سیرت کی ہے موڈیاں اتو چادر لا کے پاک رسول الہی ہیٹھ وشائی شیما کارل تے ادبا نال بٹھائی صحابہ نے نفرت کی تھی اے غیر مذہب دی مائی حضرت پاک مزمل کیوں کر اس دے ہیٹھ وشائی نبی کی آنا نفرت کریو اللہ ٹور لے آندی اے جے میری پین شیما جو رئی منو کھڈان دی حکم دیتا صحابہ تائیں رب دے رسول پیارے ادب و احترام و شیما دے پاروں چھڑ دیو کئی دی سارے جد حضرت نے کئی دیاں تائیں اپنا حکم سنایا پہن شیما دے کئی دیاں سن کے کلمہ بول سنایا شان مصطفیٰ رہبر و رہنما
مولانا محمد یوسف قصروری صاحب اے جی بھائی انکا لالا یمامہ دا گورنل سمامہ لیا کے تھمے نہ باندھ دیتا صحابہ نے آقا فرماندے نے صحابہ اللہ رسول یمامہ دا گورنل آیا نبی علیہ السلام آیا سنا بھائی سمامہ کی حال اندہ بن کے پوچھ دیو کی حال ذرا چھڑ کے پوچھو کی حال اللہ نبی علیہ السلام فرماندے نے اے دی روٹی میں محمد دے گھر وچوں آئے گی اما عائشہ دے ہتھانیاں پکیاں روٹیاں 7 روٹیاں سویرے تے ماشاءاللہ موسٹ ویلکم 7 روٹیاں سویرے تے گڑوا دودھ دا 7 روٹیاں دوپہر تے شام 21 روٹیاں 3 گڑویاں دودھ اجے مشرک بدھا سی بول دے نہیں جے کھلا ہوندا تے بتالی کھاندا نبی علیہ السلام آئے سمامہ کی حال ہے آندہ سب تو بدترین چہرہ تیرا چہرہ بدترین بستی تیری بستی میں کیا سمامہ تو ویکھیا نہیں جے ویکھ لیندہ تے گل نہ کہندہ مال تو اجے میرا محبوب نہیں ڈٹھا جنوں ویکھیاں چن شرماوے جے او جاوے سیر کرنو سارا فلک سجایا جاوے جے او رکھے قدم زمین تے ترتی خوش ہو جاوے واوا سونا حسن ماہیدہ جدی چال نہ چلی جاوے آقا پھر تیسرے دن آئے سمامہ کی حال ہے اندہ ان تقتل زادہ من ان تنیم علا منامن قتل کرے گا بدلہ لین والے پیچھے بڑے نے تے جے چھڑ دیں گا تیرے احسان دا بدلہ ہی نہیں دے سکاں گا حضرت عمر نے تلوار میان چو کھچی ہے تلوار تے ہاتھ کم رہا ہے آقا فرماندے نے عمر اوے چپ کر جائے نو کچھ نہیں کہنا اینو سونے تمکیاں لانڈیا تو ہی آدھے کچھ نہیں کہنا تیسرے روز سرور بیندے آکول نے کیویں سمامہ تیرے کوڑے جے بولنے اتا تے ویکھ کیتیاں اکھی امبول نے اے شہر مدینہ جتھے رحمت غفار دی کہندہ سمامہ جیڑا شہر مدینہ ہے سنا جا نام میرا ساڑ جاندہ سینہ ہے تیرے نام تھی منو ڈاڈا ایکینہ ہے شکل نہ باوے تیری کال جا ساڑ دی معاذ اللہ زد ایدی اتے ترس آیا سرکارانو چھڑ دیو اینو حکم دے دیتا یارانو وڈا چودری اینو چھڑ دیو رسیاں کھولیاں نے مسے نبی چو دڑکی لا دیتی دڑکی سمجھ دیو دوڑ آندھنے قدم اگے نو جا رہا دل پیچھے نو جا رہا اگے جا کے کھلونا ہے آندھا بڑے بڑے جرنیل ویکھے بڑے بڑے حکمران ویکھے پر ایڈے حوصلے والا آج تک کو نہیں ویکھے اوتھے کھلو کے دل وچ سوچا دڑام دا دشمن تے انج نہیں کوئی رحم کمام دا میں کردار سکتی پر او نرمی وخام دا اے خلق گوائی دیندہ احمد سچیار دی وَإِنَّكَ لَالَا ہون جنی تیزی گیا تو دوگنی تیزی واپس پلٹے نبی علیہ السلام مسجد نبوی دے کچے سے ان چاکا بیٹھا سامنے گیٹ تے نظر ماری سمامہ کھڑا ہے آقا فرمایا سمامہ پھر آگئے ہون سمامہ کو پوچھو آندھا جی اپنا بنا کے چھڑ کے کہیں دیو پھر آگئے کیا اسیری ہے کیا رہے ہون کی لینا ہے ہون کیوں آیا ہے کیویں آیا ہے کلمہ پڑھاؤ منو کر لو مرید جی اللہ سچے دی مننا سچی توحید جی تسیو سچے رسول دلوں ہو گئی تائید جی قسم خدا دی نہیں گنجائش انکار دی آیا نا جنہوں کلمہ پڑھیا مسلمان ہو گیا آپ نے فرمایا لیا اور روٹی پھر 7 روٹیاں آئی روٹین جو میں اگے ہوں گے پھر ایک کوئی کھادی شرک دا اینا نقصان جے شرک نکلیا تے 3 روٹیاں جدو مشرک سی ہو تو 21 روٹیاں
بولتے نہیں جڑے قبراں دے مجور بیٹھے نے نا ایک ایک مجور ایک ایک دیگ چولاں دی کھاندا ہے شرک پاکستان جو ختم کرو لائٹ پوری ہو جائے گی 18 روٹیاں ودیاں نے نا چول بھی دودھ بھی ودے ہن ایک کلمہ پڑھیا صحابہ کہنے گا اللہ رسول اگے 7 کھاندا ہی ہن ایک فرمایا مشرک 7 اندراں دی کھاندا ہے واحد ایک ہی کھاندا ہے مکے گیا مکیوں یمامہ ایدی کنک سپلائی کردا سی مکے کافراں انہیں جا کے کنک دی سپلائی بند کر دیتی مشرقین مکے جی قید پہ گیا اتنے گھر ہی ہوندی کنک کتوں ہونی چودھری کٹھے ہو کے نا مکے دے حضرت ابو سفیان دی قیادت چاہے سماما کنک بند کر چڑی ہے سماما دا نہ جو ہے تو ہن کنک ملے گی تے محمد دیاں جتیاں جو ملے گی جاؤ پرمن مدینے جو لے کے آؤ ابو سفیان بڑا دنا تے بڑا عقل مند آدمی سی ہے چودھری سی مکے دا لیکن دنا بھی بڑا سی تینے کدی زندگی جی جھوٹ بھی نہیں بولیا یہ دی وجہ تو اللہ نے ابو سفیان نو ایمان دی دولت نہ بالا مال کیتا ہے بہت دنا آدمی سی کہنے لگا ان مدینے نہ جایا جی انہیں تھانو بڑا مارنا ہے انہوں پتا تو ہم مکیوں کی میں کٹے ہیں انہیں اس طرح کرو اتنے بے کے چٹھی لکھو چٹھی کی لے دینے داد کے تیرے بھوکے دیندے دہائیاں نے سخت تکلیفاں بڑھیاں بالا نے پائیاں نے تیریاں پینا چاچیاں پھپھیاں تے تائیاں نے رومن تمام بھوک ول ول کے مار دی جوک حبیب والی سینے نو ٹھار دی میرے نبی کو چٹھی پہنچی پڑھ کے سنائی گئی نبی دی رو رو کے داڑھی تر ہو گئی آخر اپنے دے ایسن نا وہ بولتے نہیں دکھ تے بندے نو ہوندا ہے مخالفت جنی مرضی ہو آقا فرماندے نے سماما حرم دے مجاور پاس کعبے دے ڈیرے نے پاویں نے کافر پر اے داد کے میرے نے رب دے گوانڈی ڈاڈے بھوک نے او لیرے نے چنگی اے عادت نیوں بہتا گسا نیک ابرار دی جوک حبیب والی سینے نو ٹھار دی نبی دی چٹھی پہنچی کنکاں کھل گئیاں اے صلہ رحمی ہے نبی علیہ السلام نے ہن سماما چٹھی چومدا آندا اج تو بعد 10 کلو کنک جائے گی مکے چ اے میرے محبوب دا اخلاق ہے اے آپ دی سیرت ہے کہ اپنے نے برا ورتاؤ کیتا ہے نبی نے چنگا کیتا ہے وہ مندہ بولے نے آقا چنگا بولے نے انہوں نے قطع تلقی کیتی ہے نبی نے صلہ رحمی کیتی ہے وہ پیغمبر نہ ٹوٹے نے نبی نے پھڑ پھڑ کے سینے نہ لائے اس واسطے تھانوں بھی یہی سیرت ہے یہی کردار تسی بھی اپناؤ تھوڑا اپنا بھائی تھوڑے نہ ٹوٹے انہوں پھڑ کے نال جوڑو بہن دور ہوئے انہوں قریب لے آؤ وہ تھوڑے نہ مندہ بولے تو ہی چنگا بولو وہ مندہ ورتے تو ہی چنگا ورتو اے یہ نبی دی سیرت اے پیغمبر دا اخلاق ہے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ وَآخِرُ دَعْوَانَا أَنِ الْحَمْدُ لِلَّهِ